سپارہ دوسرا سورت دا نام سورہ بقرہ۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے ہے بیت اللہ دی دیوار دا سایہ، آقا علیہ السلام سائے وچ لیٹے نے، ایک صحابی حضرت خباب رضی اللہ تعالی عنہ آ کے نا پیغمبر علیہ السلام دے قدمہ وال بہ گئے، آقا دے بیدار ہون دا جاگن دا انتظار پہ کر دینے کہ کدو آقا بیدار ہون گے، میں آقا علیہ السلام دے نال کوئی سوال و جواب کرانگا۔ آقا علیہ السلام بیدار ہوئے، اے صحابی آقا دے قدمہ وال بیٹھے، آقا جاگ پہ تے عرض کر دے اے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا جی اسا اللہ دی توحید نو منے ہیں، تو آڈی حدیث نو منے ہیں، تو انو اللہ دا رسول منے ہیں۔ آقا میرا ایک سوال ہے، آئے دن دکھ ازمیشاں امتحان اے مصیبتاں پریشانیاں اے ساڈے تو کدو ختم ہون گیاں؟ آقا علیہ السلام خاموش نے، اجے کوئی جواب نہیں دیتا۔ آواز ہوندی ہے میرے جبریل جی رب جلیل، فرمایا میرا قرآن لے جا میرے محبوب دی ذات تے، جا کے قرآن اتار دے اور نبی دے صحابہ نو اور قیامت تک دے آن والے مسلماناں نو، آن والے قیامت تک دے آن والے مسلماناں نو پیغام دے دے۔ نبی دیو یارو تساں کی گمان کر لیا ہے کہ تساں یہ سوچ لیا ہے، اپنا ذہن بنا لیا ہے اللہ تو اڈا امتحان نہیں لے گا، اللہ تو انو ازمائے گا نہیں، اللہ تو اڈیاں ازمائشاں نہیں کرے گا۔ مولا فرمان دینے ام حسبتم ان تدخلوا الجنت ولما یاتکم مثل الذین خلو من قبلکم مستهم الباساء کیا تسائے گمان کر لے ہے اللہ بغیر ازمیشاں دے جنت دے دوے گا، اللہ بغیر تواڈے امتحان دے جنت دے دوے گا، اللہ توانو نہیں ازمائے گا، اللہ تواڈیاں ازمائشاں نہیں کرے گا۔ انہیں تے جنہ ایمان زیادہ ہوئے گا انہاں اللہ نے ازمانا ہے۔ اے میرے نبی دیو ساتھیو، وَلَمَّا يَأْتِكُمْ مَثَلُ الَّذِينَ خَلَوْا مِنْ قَبْلِكُمْ، اجے تے تواڈے اتے او وقت نہیں آیا، اجے تواڈے تے او ٹائم نہیں آیا، اجے تواڈے تے او ویلا نہیں آیا، کیڑا جیڑا تواڈے تو پہلے لوگاں تے آیا۔ اللہ نے جنہ اونا نو ازمایا، جنیاں ازمیشاں اونا دیاں کیتیاں، جنہیں امتحان اونا دے لئے، انہیں امتحان لئے مَسَّتْهُمُ الْبَأْسَاءُ وَالضَّرَّاءُ وَزُلْزِلُوا، اونا نو اینا ہلایا اینا ازمایا، حتیٰ کہ کئی نبی وی تے نبی دے یار وی اے گل کہن لگ پئے وَالَّذِينَ آمَنُوا مَعَهُ مَتَىٰ نَصْرُ اللَّهِ، اللہ
اللہ دی مدد کدوں آئے گی، اللہ دی رحمت کدوں آئے گی، اللہ دی نصرت کدوں آئے گی۔ حتیٰ کہ کئی نبی بھی انہاں دے یار بھی یہ گل کہن لگ پے تے میرے جبریل میرے محبوب نو جا کے میرا پیغام دے دیو، انہاں دے ذریعے اینا ایمان والیاں نو دس دیو، نبی دے صحابیاں نو قیامت تک دے آن والے لوگاں نو، الا ان نصر اللہ قریب، اللہ دی مدد بڑی قریب ہے، اللہ دی نصرت بڑی قریب ہے، اللہ دی طرفوں جڑی مدد آنی ہے او بڑی قریب ہے۔ آؤ نہ پروانیو قرآن دا ایک مقام ہور سناوا، ایتھے بھی لفظ جنت آئے گا۔ وقت دا فرعون بادشاہ، وقت دا حاکم نمرود ہے، بڑا سرکش تے جابر انسان ہے۔ موسیٰ علیہ السلام نو قتل کرن واسطے، ختم کرن واسطے اینے بنی اسرائیل دے 80,000 بچے قتل کیتے۔ آندھے موسیٰ نو پیدا نہیں ہون دینا، پر جنو رب رکھے انو کون چکھے، اور جنو یارو رب بچاوے انو کون مارے، تے جنو رب مارے کوئی بچا سکتا۔ اللہ نے آکھیا مینوں بھی رب کون کہے گا جے میں انہوں پیدا نہ کیتا تے فرعون پیدا بھی کرانگا، تیرے گھر وچ انہوں پالانگا، تیرے پیسیاں دی مزدوری، تیرے پیسیاں دی وہ بھی وہ دیتے خرچ ہوئے گی، جڑی دایا انہوں دودھ پلائے گی، او دایا دی تنخواہ بھی تیرے گھر وچوں جائے گی۔ موسیٰ علیہ السلام پیدا ہوئے نے، اللہ نے جوانیاں وچ نبوت عطا کیتی ہے۔ وقت دا فرعون تے بیوی دا نائے آسیہ سلام اللہ علیہا، کلمہ پڑھ لیا موسیٰ علیہ السلام دا، فرعون نو پتہ لگا، غصے وچ آ گیا، کہن لگا آسیہ میری بیوی ہے، گھر میرا، کھانا میرا، پیسے میرے، چار دیواری میری، تے تو میری نہ مننے تے نبی موسیٰ دا کلمہ پڑھے، ایک کام نہیں ہو سکتا۔ میرے کل فوج ہے، میرے کل طاقت ہے، میرے کل اختیار ہے، میرے کل وقت دا سارا قانون ہے، اگر تو ایک کام ایدہ کلمہ نہ چھڑیا میں تیرے بدن وچ میخاں مار دیاں گا، تینوں قیدیاں والا لباس پہنا دیاں گا، میں تینوں زنجیراں وچ جکڑ دیواں گا۔ ایویں ہی کیتا، ملکہ والا لباس اتار لیا، ہتھاں وچ ہتھ کڑیاں، پیراں وچ بیڑیاں، تے جسم پھٹے دے نال لا کے بدن وچ میخاں مار دیتیاں گئیاں، تے آندہ کیے مولانا فرماندے نے فرعون نے کیا، کر دی تو بیوی ہو کے کلمہ نہ پڑھیں گی، کر دی تو بیوی ہو کے کلمہ نہ پڑھیں گی، وچ حیاتی ساری تڑف دی مریں گی، بدن وچ میخاں ماراں سختیاں جڑیں گی، کسے چھڑانا تینوں نائی، آسیہ آکھیا میں نہیں شرک کماونا۔ اے عورت عورت مرد دے مقابلے چے کٹ ہمت دی مالک ہوندی ہے، کٹ طاقت دی مالک ہوندی ہے، پر لاہوریو وقت دا فرعون تے بی بی او دے سامنے آندی ہے،
اے فرعون جیڑی تیرے دل وچ دماغ وچ غلط فہمی ہے اینو کٹ دے میں نبی موسیٰ دا کلمہ پڑھ لیا تے ہن پیچھے ہٹ سکدی آسیہ کے میں نہیں شرک کماونا نال کفارہ میں نہیں دوزخ نو جاونا دکھ پہنچا لے جو تو مینو پہنچاونا ہن جان دی لوڑ مینو نائی ماریا تشدد کیتا ہے ظلم کیتا ہے تے کہن لگا انج کرو پھٹے نال جسم لا کے وچ میخاں ٹھوک دے وہ دیوار نال پھٹا لایا ہے چھت دے کونے تے پتھر رکھ دیتا گیا ہے اندر پتھر سٹ کے آسیہ نو کیما بنا دے وہ اینو ملیا میٹ کر دے وہ تے جدوں دیوار نال پھٹا لگایا گیا ہے ظلم و ستم دی انتہا کر دیتی گئی ہے تے مائی آسیہ ایک دعا کر دی ہے اِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِنْدَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ عِنْدَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ الفاظ وال غور کریا جے ذرا مائی نے انج اسمان وال دھیان کیتا تے ہس پیاں فرعون آندا ہے لگدا ہے موت نو ویکھ کے دا دماغ ہل گیا ہے اے پاگل ہو گئی ہے تاں مسکراندی ہے پئی تے آندا ہے نی آسیہ ڈر گئی ہے موت تو اماں جی جواب دیندیاں نے اے بدبختا میں موت نو ویکھ کے نہیں ڈری میں تے جنت وچ اپنا محل ویکھ کے خوش ہو رہی ہاں نال کی کیا اے فرعون تیرے کل طاقت ہے تیرے کل قوت ہے تیرے کل دولت ہے اے چیزاں تیرے نال نے رب دی رحمت میرے نال ہے اللہ نے کیا فرشتے ہو آسیہ دا محل اے دے سامنے کر دے وہ تے اماں جی کی جواب دین دیاں نے اللہ اے محل مینوں نہیں چاہی دا آکھو گے یزدانی اے کدا ترجمہ ہے ہونے دسنا ایت پڑھ کے دسنا اللہ اے تے محل مینوں نہیں چاہی دا ہور نیڑے کر دیو اللہ اے تے بھی نہیں چاہی دا اللہ مینوں محلو تے چاہی دے جتھے بے کے ہر ویلے تیرا دیدار ہی کر دی رواں عندک بیتن فی الجنہ اللہ محلو تے چاہی دے جتھے بے کے تیرا دیدار ہی کر دی رواں پروانے ہو قرآن دے ہو اپنا عقیدہ بنا لو اپنا ایمان پختہ کر لو اپنا یقین پکا کر لو عجز میشہ امتحان دنیا تے آن گے دعا کر اللہ کامیاب کر دے وے کئیاں دا امتحان دنیا تے کئیاں دا امتحان آخرت وچ اور دنیا دے امتحان وچ جیڑا پاس ہو گیا آخرت دے امتحان کو لو بچ گیا اللہ سانو سارے آنو کامیاب فرما ہولی آکھو اے آمین سانجی جائیے کتے قبول نہ ہو جائے اللہ سارے آنو کامیاب فرما اللہ قبر دیاں سختیاں کو لو بچا اللہ محشر دے میدان دیاں مشکل کڑیاں تو بچا تے پروانیوں میں پہلے دسیا سب تو زیادہ امتحان نبیاں دے بعد وچ انہاں دے منن والیاں دے بعد وچ انہاں تو ایمان وچ جڑے تھلے نے درجہ بدرجہ
انہاں دے تے مولا فرماندے نے دنیا اندر تنگی دے وے اللہ یزدانی شہید دی قبر منور فرما مینوں گل یاد آئی جدو انہاں دا بچہ شہید ہویا 3 دن بعد گجراں والے جمعہ پڑھایا تے میں سامنے بیٹھا ممبر دے تے میرا قائد ادوں بھی ایک گل کر رہا سی تینوں مینوں سبق دے رہا سی دنیا اندر تنگی دے وے خاص پیارے یاراں کافر ظالم فاسق فاجر لٹ دے موج بہاراں حضرت آدم کڈ بئی نبیاں دی گل جے نبیاں دی حضرت آدم کڈ بئی سو 40 سال رولایا ویکھو حضرت نو نبی نے کنا دکھ اٹھایا چیر دتا زکریا تائیں سارو تے رکھ آری ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت پاری لاہوریا گل لکھ کے لے جا یوسف دے غم یعقوب نبی نو 40 سال روایا یوسف دے غم یعقوب نبی نو 40 سال روایا یونس تائیں پیٹ مچھی وچ کئی روز رکھایا تے موسیٰ نبی رب دا پیارا بکریاں پیا چراوے کرے فرعون خدائی دعویٰ لکھی حکم چلاوے کسرا کیسر رب دے دشمن عیش کرن من پاندے تے میرے آقا فاقیاں کولو پتھر پیٹ بناندے لاہوریا ایک گل سمجھ لئی نبی موسیٰ بکریاں چرایا میں تے سیرت دی کتاب چے پڑھے ہے تفاسیر وچ پڑھے ہے اللہ نے جنوں نبی بنانا ہوندا سی پہلے او دے کولو بکریاں چرواندے سن بزرگاں نوں پتہ ہے سارے جانوراں وچوں اوکھا کم بکریاں چرانا ہے مشکل کم بکریاں چرانا ہے کیوں ایک نو ادھروں اجڑ نالو وکری ہوئے نو پھڑ کے لے آکے ملائے گا دوسری اوتے پاسوں نکل جائے گی دوسری نو پھڑ کے لے آئے گا تیسری ادھروں نکل جائے گی تیسری نو لے آئے گا چوتھی اس پاسوں نکل جائے گی اللہ اپنے پیغمبر دی تربیت کر دینے اپنے نبی نو پختہ کر دینے سونیا بندے بھی ایمیں دے کئی ملن گے ایک نو نار لائیں گا ادھروں دوسرے نو رلائیں گا تیسرے نو رلائیں گا لوکاں دی کوشش ہوئے گی اینا نو اس قافلے نالوں جدا کریے اینا نو اے دے نالوں وقت کریے تے اے تو اینا نو نال ملائیں گا جنہ دے اتے میری رحمت ہوئے گی او کامیاب تے کامران ہو جان گے حضرات گل سن لو نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین میرے آقا دے صحابی حضرت مصعب بن عمیر کہہ دیو رضی اللہ تعالی
عنہ آقا علیہ السلام نے فرمایا کہ میں محمد صلی اللہ علیہ وسلم نے بھی اینا امیر ترین شخص نہیں ویکھیا مکے دی سرزمین تے جنہ امیر ترین حضرت مصعب بن عمیر سن رضی اللہ تعالیٰ عنہ دن وچ کئی جوڑے بدل دے صبح دے ٹائم کوئی ہوندا زور دے ٹائم کوئی ہوندا مغرب دے ٹائم کوئی ہوندا تے قیمتی تو قیمتی لباس نے شہزادیاں والی زندگی بسر کر دینے ایسا ویلا آیا میرے آقا علیہ السلام دا کلمہ پڑھیا مسلمان ہو گئے صحابی رسول بن گئے مسجد نبوی اللہ سارے حاضری نصیب کرے آقا مسجد نبوی چے بیٹھے نے حضرت مصعب بن عمیر سامنے بیٹھے نے حضرات ایک گل پتے دی ہور لکھ لو حضرت فاروق حضرت صدیق رضی اللہ عنہما بیان کر دینے کئی دفعہ اسی بھی پلیکھا کھا جاندے اینا دی آقا علیہ السلام دے نال شکل و صورت بڑی ملتی ہے قد کاٹ چال ٹور آقا نال بڑی مشابہ پہنتی ہے حضرت صدیق حضرت فاروق رضی اللہ عنہما بیان کر دینے کئی باری سانو بھی مشابہ پہ جاندہ کہ آلات جنگ پہن کے آقا لگے ہوندے نے پہ جدو قریب ہوندے تے صحابہ پھر پہچان دے جنگ احد دے وچ جدو آقا علیہ السلام دی شہادت دی خبر پھیلی اصل وچ حضرت مصعب بن عمیر شہید ہوئے سن اینا نو ویکھ کے کافران نے افواہ پھیلا دیتی کہ مسلمانوں تو اڈے نبی نو شہید کر دیتا گیا ہے آقا علیہ السلام مسجد نبوی چے بیٹھے حضرت مصعب بن عمیر سامنے بیٹھے نے میرے وال دیکھی آجے ذرا او صحابی رسول زمانہ جہلیت وچ اینے قیمتی لباس باندے نے ہن جدو مسلمان ہو گئے اللہ دے راہ وچ سب کچھ قربان کر دیتا اینے پیسے بھی کول نہیں کہ بٹن خرید کے اپنی کمیز تے لا لین بٹناں دی جگہ تے درختاں دے کنڈے لائے نے کنڈیاں دے نال کمیز نو بند کیتا ہے عرشاں تو جبریل آ گیا آکے پیغمبر علیہ السلام نو سلام پیش کیتا تے نال آندے نے سونیا آج صرف توانو سلام نہیں آیا رب والو تو آڈے مصعب بن عمیر نو بھی سلام آیا پروانیوں اگلی الفاظ سن والے جے میں منبر رسول تے بیٹھا منو اپنا زمانہ طالب علمی یاد آ گیا میرے شیخ حضرت مولانا محمد اعظم رحمت اللہ علیہ مسلم یار رحمت اللہ علیہ تے کہا دیا کرو لگتا ہے تو انو یہ دا بھی ٹیکس پہنا ہے تا ڈر دی ہونا رحمت اللہ علیہ نہیں آندے او بابیو اساں تو اڈے کلوں صرف ایک کام کروانا ہوندہ ہے جے جیوندے رہیے تے تندرستی دی دعا کر دیا کرو موت آ جائے تے بعد وچ اللہ جنت دے دے بھی دعا کر دیا کرو شیخ حدیث پڑھا رہے مسلم شریف جبریل امین آیا آ کے عرض کیتی آقا رب دا سلام لے کے آیا کی لے کے آیا رب دا سلام لے کے آیا نال عرض کیتی آقا آج مصعب بن عمیر تے بھی رب دی سلام لے کے آیا آقا علیہ السلام فرماندے نے مصعب بن عمیر اے سامنے جبریل کھڑے تے تینو رب دی سلام کہہ رہی ہے
تے نال جیڑا رب نے پیغام کلیا میرے آقا اپنے مصعب بن عمیر نو کہہ رہے نے اے پیاریا اللہ پوچھ رہے نے کہ مصعب بن عمیر تو میرے تے راضی بھی ہیں کہ نہیں؟ ذرا ان الفاظ نو گہرائی وچ سوچو یار اج دے بادشاہ دی کی گل ہے جنوں بادشاہ کہہ دے کہ تو میرے تے راضی بھی ہیں کہ نہیں او بندہ خوشی نال ہی مرن دے قریب ٹر جاندا ہے کہ بادشاہ میرے نال اتنا پیار کر کے مینوں پوچھدا پیا تے یارو جنوں ساری کائنات دا رب پوچھے آقا فرماندے نے مصعب بن عمیر اللہ پوچھ رہے نے آسمانہ تو میرے تے راضی بھی ہیں کہ نہیں؟ تے مصعب جواب دے ہن الفاظ یاد کر لے آجے اے دے وچ عقیدے دی بھی گل جے جیڑا انسان فجر دی نماز پڑھ کے 3 دفعہ اور مغرب دی نماز پڑھ کے 3 دفعہ ایک کلمہ پڑھ لیندا ہے آقا فرماندے نے اے دا اجر اس بندے نو اللہ قیامت نو دین گے او کلمہ کیڑا ہے آقا پوچھ دے نے مصعب بن عمیر اللہ پوچھ رہے نے تو راضی بھی ہے کہ نہیں تے حضرت مصعب بن عمیر جواب دین دے نے رضیت باللہ ربا و بمحمد نبیا صلی اللہ علیہ وسلم رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا صلی اللہ علیہ وسلم میں رب دے رب ہون تے راضی جڑا ہے وہ کہہ دے وے اسی رب دے رب ہون تے راضی اجے بولے نہیں تسی پروانیوں دلوں کہہ لو اللہ دی قسم اٹھا کے کہنا میرا تے یقین ایمان ہے جڑا بندہ اے دلوں پڑھدا رہے گا قیامت والے دن اللہ ادا اجر عطا کرے گا گل انہاں تیناں چیزاں تے مکنی جے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا صلی اللہ علیہ وسلم اسی رب دے رب ہون تے راضی آقا دے نبی ہون تے راضی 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 بولو رب دے رب ہون تے اسی راضی آقا دے نبی ہون تے اسی راضی تے دین اسلام نو قبول کرن تے اسی راضی پروانیو اگلی گل سن لو اے تے دنیا دی گل ہے تے قبر وچ بھی گلاں تینی ہونیاں جے من ربو کا تیرا رب کون ہے من نبیو کا تیرا نبی کون ہے ما دینوں کا تیرا دین کیڑا ہے آکھو گے اے گل کیوں ہونی ہے تے لکھ کے لے جاؤ جدو دنیا تے آن لگے سا نا عالم ارواح چے اللہ نے پوچھیا سی الستو بے ربکم میں تواڈا رب ہے وا کہ نہیں پوچھیا سی کہ نہیں پوچھیا سی نا تے ساریاں جواب دیتا سی قالو بلا اللہ تو ساڈا رب ہے اللہ نو رب منن والے آکھو اللہ تو ساڈا رب ہے قبر وچ ہن جانا ہے جدو آن تو پہلے اے سوال ہے تیرا رب کیڑا ہے آکھے اللہ تو ہی رب ہے قبر وچ جاندیا ہن پہلا سوال ہونا ہے من ربو کا تواڈے کولوں تاں چپ کر کے پوچھنا پیا قبر وچ سوال ہونا ہے من ربو کا تیرا حاجی قیوم صاحب گل ذرا پلے بنن والی جے یارو بیلیو گل پلے بن کے لے جے آج اللہ آن لگیاں بھی پوچھیا
جان لگیاں بھی پوچھیا اللہ پوچھن دا مقصد کی ہے فرمایا میں ویکھنا اے وے جان لگیا تے جواب دے کے گیا سی ان دنیا تے جا کے میرے علاوہ کسے ہور نو رب تے نہیں سمنیا کسے غیر نو الہ تے نہیں سمنیا کسے غیر نو مشکل کشا تے نہیں سمنیا کسے غیر نو حاجت روا تے نہیں سمنیا تے یارو اللہ اپنے جوگا ہی رکھے اللہ اپنے در جوگا ہی رکھے اپنے بوے جوگا ہی رکھے تے یارو جڑا بندہ اس گل تے پکا رہے گا اللہ ہی رب ہے اللہ دی قسم اٹھا کے کہنا قبر وچ جواب بھی اونوں آئے گا جواب وچ کامیاب ہوئی ہوئے گا جڑا رب دے علاوہ غیر نو رب منے گا اپنا الہ منے گا ہا لا ادری اوتھے اپنے آپ تے ماتم کرے گا اوتھے اپنے تے افسوس کرے گا اوتھے آہوزاری کرے گا دوسری گل رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم من نبیو کا تیرا نبی کون ہے تے جواب کی دینا ہے نبی محمد صلی اللہ علیہ وسلم جن نے آقا نو منیا ہوئے گا قبر وچ جواب بھی انہوں آئے گا ما دینوں کا تیرا دین کی ہے دینی الاسلام گل مل گئی رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم اے تینا چیزاں تے پکیاں رہنا ہے ازمائشاں تے آؤندیاں رہندیاں نے امتحان آؤندے ہی رہندے نے دکھ تکلیفاں آؤندیاں رہندیاں نے ازمائشاں ہوندیاں رہندیاں نے میں ایک گل اپنی پنجابی زبان چ کر لگا یارو ازمائشاں کیوں نے امتحان کیوں نے اے توانو دکھاں وچ مصیبتاں وچ کیوں ازمایا جاندا ہے لاہوریو رب دا واسطہ دے کے جواب لینا چاہنا اسا ایک تھی بیانی ہووے ایک بہن بیانی ہووے اسی 100 جگہ تو او دا رشتہ پوچھنے آ پھر آنڈیاں گوانڈیاں کولو یاراں بیلیاں کولو پوچھنے آ کہ منڈا چور تے نہیں شرابی تے نہیں زانی تے نہیں جوے باز تے نہیں چورو چکا تے نہیں ڈاکو تے نہیں اسی 100 جگہ تو دی تحقیق کرنے آ ایک تھی ایک بہن دا نکاح کرنا ہووے اسی انہاں کولو پوچھنے آ تے یارو جیڑے رب نے قیامت والے دن 70 ہوراں دینیاں نے جن نے 70 ہوراں دینیاں نے انہیں نہیں ازمانا انہیں نہیں ویکھنا انہیں پنچھان نہیں کرنی کیڑا نمازی ہے کیڑا نہیں کیڑا دکھ سکھ تے صبر کردا سی کیڑا نہیں کیڑا چوریاں تو ہٹدا سی کیڑا نہیں کیڑا ازمائشاں وچ پورا اتردا سی کیڑا نہیں دعا کریا کر اللہ اپنی رحمت دے نال انہاں چیزاں وچ کامیاب کر دے تے گل سن لو مولانا نے گل بڑی پیاری کی تھی فرماندے نے آجز مہندی سب دکھ سہندی چڑھ تلیاں تے بیندی تن من چیر چرا کر کنگی تد زلفاں وچ ویندی رگڑے کھاندا سب دکھ سیندا سرما درد رجانا جس کر کسے نہ چاہتی پائی اس کر کرے ٹکانا تے ٹوپی آجز سیون ویلے
ہوئی او لیروں لیراں سر پر این مکان بناوے پیر فقیر امیراں پروانیوں اپنا عقیدہ پختہ کر لو اللہ جنوں دنیا تے ازما لین گے نا میرا یقین میرا ایمان ہے آخرت وچوں کامیاب ہو جائے گا کامران ہو جائے گا تے چکنا نہیں اللہ آگے گرے آزاری کرنی ہے سجدے وچ پے کے ہو عقیدے دی گل سن لو جنگ بدر سامنے 1000 نے آقا دے نال 313 نے آقا سجدے وچ پے گئے سجدے وچ کدی اگے اللہ اللہ والے بولو نا یار سارے اللہ والے ہو لیکن بول دے تھوڑا ہو کدی اگے اللہ اگے سجدے پہ کے دعا کر دینے پے رو رو کے موڈے تو کملی ڈگ پئی جناب صدیق اگاوت دینے کملی چوکے آقا دے کندیاں تے رکھ دینے آقا بس کر دے وہ میرا یقین تے ایمان ہے جیڑے عالم وچ تسا منگیا اللہ نے ضرور قبول کر لئیے اگلی گل کراں تے گل مکاواں آقا سجدے چو اٹھے اتحیات بیٹھے نے سجدے وچ کی کردے سن پہ رو رہے سن سجدے وچ رو رہے سن سجدے تو اٹھے نے تے مسکرا رہے نے آکھو سبحان اللہ تو انو ہر گل پہلا یاد کرانی پہنی سجدے وچ رو رہے نے سجدے چو سر چکے آتے مسکرا رہے نے حکمت کیے لاہوریا پلے بن کے لے جا جے ازمیش آ جاوے امتحان آ جائے دکھ آ جائے مصیبت آ جان تے کرنا کیے رب کے سجدے پہنے رب کے سجدے چ پہ کے رو رو کے انہوں منانا ہے رب ٹول کھڑکایا نہیں مندا چمٹے وجایا نہیں مندا ناچ گانے نال نہیں مندا سرنگیاں نال نہیں مندا رب قوالیاں نال نہیں مندا جدو بھی رب نو منانا ہے تے او دے اگے سجدے پہ کے رو رو کے منانا ہے تے جدو رحمت آ جائے اپنے پیغمبر طرح مسکرا کے شکریہ ادا کرنا ہے آقا کہہ رہے نے اللہ مدد کر دے مدد کر دے مدد کر دے آقا اٹھے نے اتحیات بیٹھے نے سامنے انج نظر ماری تے میرے آقا مسکران لگ پے تے نال صدیق دے کندے تھے ہاتھ رکھ کے آندے نے اے صدیق رب نے سن لئیے سامنے جبریل آ رہے آئے سامنے جبریل آ رہے ہیں تے جبریل آ کے پیغمبر علیہ السلام دے ساتھیاں تے سکونت نازل کر دیتی سکینت نازل کر دیتی رب دی رحمت نازل کر دیتی رب دی مدد نازل کر دیتی جدو اسی پختہ روانگے اسی پکے روانگے پھر رب بھی کہہ سکتا ہے اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم آکھو سبحان اللہ کار جا کے ترجمے والا قرآن لے کے پڑھے آجے ترجمہ سن لو اللہ آندے نے جبریل میرا نبی مانگ رہے ہے تے جا لے جا 1000 لے جا انی ممدکم تے میں رب آپ بھی آ رہے ہیں پنجابی جے ترجمہ انی ممدکم میں رب آپ بھی آ رہے ہیں کی مطلب رب کہہ رہے ہیں میری رحمت آ رہی ہے میری مدد آ رہی ہے میری نصرت آ رہی ہے پھر ایسی آئی کافران دے چھکے ٹوٹ گئے اللہ نے مسلمانوں فتح عطا کر دیتی میرے بھائی
دعا کریا کر اللہ ازمائشاں تو بچا کے رکھے ازمائشاں جے آ جان تے اللہ انہاں وچ ثابت قدم رکھے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ